جندے روشن چار چدھار ہو گئی ہے اٹھ گران جنور نبوت دی قیصر دے قصر چوں پار ہو گئے تبت خان اپنی سبحان اللہ ویکھو بت خان بچی ہویا لذات داری پریشان سب قوم کفار ہو گئی پیا ہر تا سعید دماتا ہے ہر جا سرکار سرکار ہو گئی پیا دما ہر تا سعید طاہر ہر تا سرکار سرکار ہو گیا ہر رب نے بدھایا تیرا شان سوڑیا تو ہے انبیاء دا سلطان سوڑیا رب نے بدھایا تیرا شان سوڑیا تو ہے انبیاء دا سلطان سوڑیا رب نے بدھایا تیرا شان سوڑیا تو ہے انبیاء دا سلطان سوڑیا رب نے بدھایا تیرا شان سوڑیا تو ہے انبیاء دا سلطان سوڑیا آمنہ دلال جی حلال کوئی نہیں آمنہ دلال جی حلال کوئی نہیں آمنہ دلال جی حلال کوئی نہیں یہ تواغ سوڑا با کمال کوئی نہیں با کمال کوئی نہیں یہ تواغ سوڑا با کمال کوئی نہیں با کمال کوئی نہیں کردہ تعریف قرآن سوڑیا تو ہے انبیاء دا سلطان سوڑیا کردہ تعریف قرآن رکھیا بھلکے رکھیا ہے جڑیاں نال حضور دا جڑ دیا نہیں جڑ جاوڑ جڑیاں ایک واری اور لکھا موڑ کدیوں مڑ دیا جنہ کیا نور شاک ہوئے شوق سڑ دی او دیدار کرن کلوں تھوڑ دیا نہیں جنہ بیڑیاں دا ملان اپر محمد سونا ہوئے انہ دیا بیڑیاں کدی لڑ دیا نے تے قسمت والے تو ونن مدینے دیا گلیاں قربان ونجاؤنا گلیاں تو جتے ہر بلائن تلیاں مسکین افسوس سنایا کھیاتے جڑیاں بین زیار تمہلیاں آدھیاں سلیاں رب نے ودھایا تیرا شان سوڑیا تو ہے انبیاء دا سلطان سوڑیا نال حضور دے جوڑ اپنا اچھا بلا محفل اسال ثواب دیئے میرے چاچے جان اسٹوڈیو تو گئے اصل ثواب دی نیت پڑھ دے گئے تے جڑے ثواب دی نیت آئے ہونا سجا چاہت سبحان اللہ صلی نتنال حضور تے جوڑا بڑا جڑا کس دی کی موت تے ٹوٹتا نہیں ہے دل دی کیاری وچلا عشق دا بوٹا قبر وچ جہنوں کوئی پٹدا جڑی جگہ تے ذکر حبیب ہوئے تیڑا کوش بھی مکان کو لٹدا نہیں ناصر بانے کل دا کک نہ روے ساتھو دا من زور دا چھٹدا نہیں قربان ونائن اگلیاں تو جت سوڑے لائن دلیاں
آتے ہوئے سبھی منظور گیا کئیاں کو جھیاں دے کیا جھلیاں مسکین افسوس انہاں اکھیاں تے جڑیاں بن زیار تو ہلیا رب نے بتایا تیرا شان سونیا تو ہے انبیاء دا سلطان سونیا شجر